مصطفیٰ دی دعا دا اثر ویکھ لو، مصطفیٰ دی دعا دا اثر ویکھ لو، چکدا پیراں تے آ کے عمر ویکھ لو، چکدا پیراں تے آ کے عمر ویکھ لو، مصطفیٰ دی دعا دا اثر ویکھ لو، راہ بدلدا رہیا ڈر کے ابلیس بھی، راہ بدلدا رہیا ڈر کے ابلیس بھی، یارو فاروق اعظم دا ڈر ویکھ لو، یارو فاروق اعظم دا ڈر ویکھ لو، مصطفیٰ دی دعا دا اثر ویکھ لو، تاج سر تے شہادت دا رکھیا گیا، تاج سر تے شہادت دا رکھیا گیا، مصطفیٰ دی اے سچی خبر ویکھ لو، مصطفیٰ دی اے سچی خبر ویکھ لو، مصطفیٰ دی دعا دا اثر ویکھ لو، آپ پیدل نے خادم سواری تے ہیں، آپ پیدل نے خادم سواری تے ہیں، بادشاہ عمر دا سفر ویکھ لو، بادشاہ عمر دا سفر ویکھ لو، بوری آٹے دی چکی تے لے کے گئے، بوری آٹے دی چکی تے لے کے گئے، بادشاہی دے سارے ہنر ویکھ لو، بادشاہی دے سارے ہنر ویکھ لو، بادشاہی دے سارے ہنر ویکھ لو، دتی آواز یا ساریاں الجبل، دتی آواز یا ساریاں الجبل، ویکھ دیئے او ویکھ دیئے عمر دی نظر ویکھ لو،
دیے عمر دی نظر ویکھ لو ویکھ کے مرتبہ ہو بابر کبے ویکھ کے مرتبہ اے ہو بابر کبے رب دے در تے رب دے در تے عمر دی قدر ویکھ لو رب دے در تے عمر دی قدر ویکھ لو مصطفیٰ دی دعا دا اثر ویکھ لو جھکدا پیراں تے آ کے عمر